بسم اللہ الرحمن الرحیم۔ میرا نبی علماء دا نبی اصفیاء دا نبی اتقیاء دا نبی اپنے دا نبی بکانے دا نبی بلکہ نبیاں دا نبی سبحان اللہ۔ اللہ فرمائے محبوبہ اعلان فرمائے جو قل یا ایوہا الناس انی رسول اللہ الیکم جمیعا۔ اللہ فرمائے محبوبہ اعلان فرمائیو جس مقام تک میرے خالق کائنات دی خدائی ہے اس مقام تک محمد مصطفیٰ دی مصطفی ہے۔ حضور شی فرمائے دے ہم لوگوں سلاسون دجالون کذابون فیزعمون انہ نبی اللہ لا نبی بعدی۔ اور لوگوں میرے بعد تری ایسے دجال جھوٹے آؤں اعلان نبوت کرنے سارے جھوٹے خوشن میں اللہ دا آخری نبی آخری رسول قیامت تک نہ کہیں نبی آؤنے نہ کہیں رسول آؤنے نہ میری امت تو بعد کہیں امت آؤنے۔ حضور دی ختم نبوت یقین کامل، حضور دی ختم نبوت ایمان رکھنا ایمان دا حصہ نہیں بلکہ کامل ایمان ہے۔ حضور فرمائے قیامت تک جھوٹے آدھے راسن جھوٹے دعوے کرے دے راسن سارے جھوٹے ہو سن پر میں رب دا آخری نبی تے آخری رسول۔ امام اعظم ابو حنیفہ رحمت اللہ علیہ ارشاد فرمائے اگر کوئی دنیا دا کانا کمین دجال لعین بدبخت اٹھی تے دعویٰ کرے نبوت دا تے کوئی بندہ ہوں دے کول پوچھے جا جو تاں جو نبوت دا دعویٰ کی تے تیری دلیل کیا ہے؟ دعوت کرن والا بعدت کافر ہے، دلیل پوچھن والا پہلے نمبر تے کافر ہے۔ کیوں جس ویلے رب نے فیصلہ لے لیتے کہ ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ و خاتم النبیین کہ میرے نبی تو بعد کہیں نبی تے کہیں رسول نہیں آؤنا۔ جب رب نے فیصلہ لے لیتے بس دلیل کیا پوچھنی ہے؟ بلا چھٹک بلا دلیل حضور کی ختم نبوت یقین کامل رکھنے اگو انشاءاللہ۔ کیوں دنیا دا اصول ہے کہ مولوی دے پتر کو مولوی آدن، پیر دے پتر کو پیر آدن، حافظ دے پتر کو حافظ آدن، خان دے پتر کو خان آدن۔ تے اللہ نے بچپن دی حالت دے حضور دے صاحبزادے اٹھا کی دن کہ مطلب دنیا تے ٹور دے وے دے ہومن تے کوئی بندہ دیکھتے آنکھیں چاہ جو یہ چھوٹا نبی پہ وے دے میرے نبی دی ختم نبوت تھبا آوے سی۔ اس واسطے اللہ نے بچپن کو نہ اٹھا کی دے جو میرے نبی تو بعد کہیں نبی نہیں آونا۔ اب کچھ سبحان اللہ محبت رال چھپیا کچھ سبحان اللہ۔ اما آمنہ سلام اللہ علیہ ارشاد فرمینے جس ویلے میں پہاڑ دے دامن دے وادی دے اندر چل دیاں میرے پیروں دے اندر جتی نہ ہوندی ہے مفلسی دا دور رہا غربت دا دور رہا میں کو نوکیلے پتھر دے کانٹے چوب دیاں لیکن سیدھی آمد دا صدقہ آج میرے پیروں دے تلے کانٹے ریشوں پہ بڑھ دیں پتھر ریشوں پہ بڑھ دیں پانی اٹھی تے کنارہ دوتے استقبال کھڑا کریں دے نال والا سہیل بی بی پکڑ کے بلحالی نامنا بی بی مہربانی فرمائی تھی تشریف رکھ تیری برکت نال پانی کنارہ دوتے آگئے اگر تو چلی گئی ہوں ایوال واپس چلا ویسی واسا کو چھکنا پوسی تے محنت کرنی پوسی اما فرمی دیا جتنی دیر میں کنارہ تے بیٹھی رہویں دیا پانی کنارہ تے چھاچا نے دا رہویں دے اور جس وجہ کنویں کو چھوڑ کے چل دیا پانی کنویں دی تاوے چلاویں دے پہاڑ دمت مادی دن چل دیا آسمان تو بادل دا ٹکڑا میرے سر دوتے سایہ کر کے پہ چلدا ہوں دے اجا پیٹ وچا سونا امی جنت دیا سیرا کر لے اجا پیٹ وچا سونا امی